یہ ریڈیو صدائے حریت جموں کشمیر ہے۔ طارق محمود کوڑوں اپڈیٹ سنو۔ عظیم کشمیری رہنما سید علی گیلانی دی وفات ہوتا ہے انہاں دی طویل اور استقامت نال لبریز جد و جہد آزادی نہ دنیا پار وچ شاندار الفاظ وچ خراج عقیدت پیش کردے ہویاں انہاں دی غائبانہ نماز جنازہ ادا کیتی جا رہی ہے۔ وہ اپنی ذات وچ ایک تحریک آسے جنہاں سن اپنی پوری زندگی تحریک آزادی واسطے عظیم خدمات اور قربانیاں سر انجام دتیاں۔ مرحوم قائد دا استقلال پا مردی، نیک نیتی اور خلوص انہاں دی خاص صفات آسیاں جڑی آن والی نسلاں واسطے مشعل راہ ہیں۔ انہاں کو جد و جہد آزادی دی پاداش وچ قابض بھارت سن جسمانی اور نفسیاتی اذیتاں پہنچائیاں، لیکن وہ چٹان دی طرح اپنے موقف اتے ڈٹے رہے اور اپنی آخری ساہ تک کشمیریاں کو آکے خود ارادیت دوڑنا دا مطالبہ کردے رہے۔ شہید رہنما کو اپنی حق گوئی دی پاداش وچ 15 سال تھی زائد عرصے تک بھارتی جیلاں اور عقوبت خانیاں وچ رکھے گیا اور بالآخر وہ سب جیل قرار دیتے گئے اپنے کار وچ طویل غیر قانونی نظر بندی دے دوران انتقال کر گئے۔ قابض بھارتی فوج سن مرحوم کو انہاں دی وصیت دے مطابق سری نگر وچ مزار شہدا وچ دفن نہیں ہون دیتا۔ لکھاں کشمیری انہاں دی نماز جنازہ دی ادائیگی واسطے بے تاب آسے، مگر سری نگر وچ کرفیو لایا گیا اور سخت ترین پابندیاں لا کے لوکاں دی نقل و حرکت کو مسدود کر دیتا گیا۔ انہاں دی تدفین بھی خفیہ رکھی گئی اور انہاں دی میت انہاں دی اہل خانہ تھی کھس کے حیدر پورہ وچ زبردستی سپرد خاک کیتی گئی۔ انہاں سن لمحہ عرصہ قید و بند وچ گزاریا۔ او علیل آسے، کمزور آسے، مگر انہاں دے جذبے جواں اور روح بیدار رہی۔ سید علی گیلانی آزادی دا دیوا آسے، وہ ایک نظریہ اور امت دے رہنما آسے۔ انہاں دی سوچ کو آنے والے دناں وچ مزید تقویت مل سی۔ انہاں دی بالی ہوئی شمع بڑھدی رہ سی۔ کشمیری کدے بھارت دے سامنے نہ جھکسن۔ کشمیر آزاد ہو سی، پاکستان دا حصہ بن سی اور اس طرح گیلانی صاحب دے خواب کو بھی تعبیر مل جل سی۔ اگرچہ سید علی گیلانی دی وفات تھی جد و جہد آزادی کو بڑا دھچکا لگیا ہے، لیکن کشمیری بھارتی قبضے دے خلاف جد و جہد جاری رکھسن اور آزادی دا سورج اہل کشمیر اتے ضرور طلوع ہو سی۔ سید علی گیلانی کو خراج عقیدت پیش کرنے دا بہترین طریقہ یہ ہے کہ استقامت دے نال تحریک آزادی کشمیر کو بھارتی استعماری قبضے تھی مکمل آزادی تک جاری و ساری رکھے جلے۔ 92 سالہ سید علی گیلانی سن جس باوقار انداز اور پرجوش طریقے نال عمر پر کشمیر دی آزادی دی جد و جہد کی تھی اور اپنی زندگی دے آخری ساہ تک اپنی نحیف آواز وچ بھی آزادی دے متوالیاں دے دل گرماندے رہے اور آزادی دی تڑپ پیدا کردے رہے، وہ ناقابل فراموش ہے۔ انہاں دا یہ جذبہ آزادی دی تحریکاں دے حوالے نال ہمیشہ یاد رکھیا جل سی۔ دوئے پاسے افغانستان وچ طالبان دے برسر اقتدار آنے تھی بعد بھارت وچ مسلمانوں دے خلاف نفرت وچ مزید بادہ ہو گیا ہے۔ اس طرح مودی دی انتہا پسند حکومت وچ مسلم دشمنی ایک نوے مرحلے وچ داخل ہو گئی ہے، جس بھی سیاسی کارکنان، لکھاریاں اور صحافیاں کو ہندوتوا دے پجاری خاص طور اتے نشانہ بنا دیں، جبکہ عام مسلمانوں کو ہندو جنونیاں دے ہاتھوں زد و کوب کرنا، مار کٹائی روزمرہ دا معمول بن چکی ہے، جبکہ بھارتی میڈیا افغان طالبان دے خلاف منفی پروپیگنڈا کر کے انہاں کو بدنام کرنے دی مذموم کوششاں وچ مصروف ہے۔ اپ ڈیٹ ختم ہویا۔